کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا۔ مشرک اس واسطے ود پلیت ہے، یہ زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ مشرک بہتا پلیت ہے، کتا تے خنزیر گھٹ پلیت ہے۔ شرک دی معافی آمینہ دے لال نو نہیں تے منو دس آمینہ دے لال تے امتی نو کیویں ہو سکدی ہے؟ وما قدر اللہ حق قدرہی فلا تضربوا للہ الامثال۔ رب نہ مثالاں بیان نہ کریا کر، میں تیری شارگ تو بھی نیڑے آ رواں جاگدا میں کدے سوندا نہیں۔ بندے نو جو مشکل بنی ہوئے تاکہ مشکل کشا جرا کھراٹے ماردا ہوئے۔ نبی موسیٰ بھی لاڈلے نبی سن، تو ایک دن کھڑے پہ گئے اللہ تینوں نیندر نہیں آوندی؟ تو نیندر دی گل کرنا مینوں اونگ بھی نہیں آوندی۔ میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا؟ میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا؟ میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات ستا آسماناں دی سیر کون کراندا؟ دیواں دان نہ موڑا خالی نو، اور مینوں چھڈ کے جنہ کو منگنا تیرے ورگے بندے ہی نہیں، یہ کوئی بکری مخلوق نہیں۔ انہاں دی تے ہوا بند ہو جائے، ہوا گیس بند ہو جائے، انہاں دے پیٹ چوں نو چالو نہیں کر سکدے۔ انہاں دی سر درد شروع ہو جائے تے مصیبت بن جاندی ہے۔ مشرک وی آئی پی میٹل ہوندا ہے۔ تواڈے ہل تے ویسے پیر ہے بھی بڑے نے، میں تاں گل کرنا پیا۔ نعرہ تکبیر، ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، قرآن و سنت، قرآن و سنت۔ اب آپ کے سامنے تشریف لاتے ہیں محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی جزاکم اللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری الی اجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ یا ایہا الناس
انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے گوڑے چھڑ دے ہو تو ہی شام و شام ہی پھڑ لے رہے، ایک ہی پاسے ٹر جان دے مل جان دے، بول دے نہیں، تھوڑے تھوڑے اگے اگے ہوئی ہو، پیچھے بندے دے آدھا نے اگے آئی اور نیڑے آئی ہو، میرے کو شاڑ پہن دی جائے۔ قرآن و حدیث دے دروس دا کروانا، پروگرام دا کروانا، قرآن و حدیث دا سننا اور سنانا، یہ بڑا ہی اچا اور سچا عمل ہے۔ پیغمبر دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے عن النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كأجر حاج تاما حجته۔ نبی علیہ السلام نے فرمایا من غدا الى المسجد، ایک بندہ مسجد کی طرف آیا ہے، نماز انہیں آلریڈی پڑھنی نماز دا ثواب انہوں ملنا ہی ملنا ہے، یہ ثواب مل گیا ہے، انہوں ایک سائڈ تے رہن دے، لیکن وہ کروں ارادہ لے کے آیا ہے پہ آج درس ہے تو میں یاری انشاءاللہ تقریر سن کے درس سن کے نا پھر میں ہونا ہے۔ لا یرید الا ان یتعلم خیرا، میں خیر دی گل سکھ کے ہونا ہے، او یعلمہ، وہ خیر دی گل سکھن آیا یا سکھان آیا، وہ قرآن حدیث سنن آیا یا سنان آیا۔ کان لہو کا اجر حاج تاما حجتہ، اللہ اس سنن سنان والے انو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے۔ کتنا اونچا عمل ہے، بول دے نہیں، بہت بڑا عمل ہے۔ اے قرآن حدیث دا سننا، قرآن دا سکھنا سکھانا، مبرور مقبول حج دا، حدیث دے الفاظ نے مبرور مقبول حج دا ثواب عطا کرنا۔ تو میرے ذمے عقیدہ توحید دے حوالے نا مضمون لگایا گیا ہے
میں قرآن دیاں 3 آیات بھی اسی موضوع دے نال ہی مطابقت رکھ دیاں نے جڑیاں پڑھیاں. عقیدہ توحید جس انسان نو مل جائے نا وہ اس زمین دی دھرتی تے بڑا خوش قسمت انسان ہے. پوری دنیا دی دولت کٹھی کر کے ایک پاسے رکھ لو تے عقیدہ توحید ایک پلڑے چ رکھ لو، پوری کائنات دی بادشاہی، حکمرانی، دولت تیرے عقیدہ توحید دی دولت نہ مقابلہ نہیں کر سکتی. یہ گل میں ایویں نہیں کی تھی بھی تھی سمجھو میں خطیبانہ انداز کر چڑی، کیونکہ انسان دی زندگی دے اعمال دا جڑا مکان ہے نا وہ عقیدہ توحید دی نی اور بنیاد تے کھڑا ہے. دیکھو نا مسجد دی بلڈنگ ہے یہ کدے تے کھڑی ہے؟ نی تے کھڑی ہے نا. اسی نی تھلے مضبوط بنانے ہیں، اتے ڈیمپ پانے ہیں، پھر جا کے اتے ڈیمپ پانے ہیں، پھر اتے عمارت پوری کھلونی ہے. اگر نی کمزور ہوئے تے عمارت اتے کھلو سکتی نہیں، دیواراں نو تریڑاں آ جان گیاں، بلڈنگ اتنی دیر نہیں رہے گی. اسلام دے ارکان نے 5: شہادت اللہ الہ الا اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکوٰۃ وتصوم رمضان وتحج البیت. سب تو پہلے کیے شہادت اللہ الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. پھر میں گواہی دینا کہ کائنات دے اندر لا الہ نہیں، الہ نہیں، مشکل کشا نہیں، حاجت روا نہیں، مختار کل نہیں، گنج بخش نہیں، رنج بخش نہیں، لاجپال نہیں، غریب نواز نہیں، ڈبیاں تارن والا نہیں، کوئی تردیاں نو ڈوبن والا نہیں، کوئی می پان والا، کائنات دا نظام چلان والا، اولاداں دین والا، دے کے کھون والا، سورج نو چمکان والا، تاریاں نو روشن کرن والا، چند نو نورانیت عطا کرن والا، الا اللہ مگر کلا. اس طرح ہی نہیں کوئی مطاع، نہیں کوئی مرشد، نہیں کوئی پیر، نہیں کوئی رہبر. کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. شور کوٹیو اللہ نے پورے کلمے تے نکتہ نہیں پایا. جیڑی بنیاد ہے نا اسلام دے 5 ارکان تو جڑا پہلا رکن ہے وہ کلمہ ہے. پورے کلمے تے اللہ نے نکتہ نہیں پایا. کیوں؟ وجہ رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نکتہ گوارا نہیں، انہوں 2.5 من دا شریک کی میں گوارا ہوئے گا؟ بول دے نہیں ہوئے گا. ایک نکتہ گوارا نہیں. پھر سمجھ نہیں آؤندی لوگ کلمہ پڑھ کے تے شرک کی میں کر دے. ایک منو بندہ آندہ جی لو جی کلمہ پڑھنا لے مشرک تے نہیں نا آکھیا جاندہ، انہیں تے کلمہ پڑھے ہیں، مسلمان ہو تے تسی انہوں مشرک آندے. میں جڑا کلمہ پڑھ کے زنا کرے وہ زانی نہیں. بولتے چھڑو، وہ بولنا پہے گا ہی تو نہیں. بولو. کلمہ پڑھ کے کوئی چوری کردہ ہے، بول دے نہیں. کوئی بیرنگ چوری کر لیندہ ہے، وہ چور نہیں. کیوں آجی صاحب دسو؟ چور ہے. بول دے. کوئی موٹر سائیکل چوک لیندہ ہے، کوئی جتی چوک کے جان لگیا لے جاندہ، چور ہے کہ نہیں؟ ہے. جیڑا شراب پیے وہ شرابی نہیں. کلمہ پڑھ کے بدکاری کرے وہ بدکار نہیں. بولو. سودی کاروبار کرے وہ سود خور نہیں. تو جے کلمہ پڑھ کے شرک کرے وہ مشرک نہیں. وہ بولو تے صحیح نہ کی ہویا جائے. اللہ نے مشرک تے زانی نو قرآن چ کٹھے ہی رکھے ہے. الزانی لا ینکیو الا زانیتن او مشرکتن. مشرک تے زانی نو قرآن نے کیوں کٹھے رکھے ہے؟ کدی یہ سوچے کتھے مشرک کتھے زانی؟ اس واسطے اللہ نے کٹھیا رکھیا. مشرک نو ایک رب تے سکون نہیں تے زانی نو ایک عورت تے سکون نہیں. دعا نو رب نے قرآن چ کٹھیا رکھیا.
میں اپنی گل نہیں کرتا، سورہ نور 18واں پارہ علماء بیٹھے لا ينکحها الا زان، نہ کوئی مرد نکاح کرے مگر زانیہ عورت نہ، زانی مرد نکاح کرے مگر زانیہ عورت نہ، مشرک مرد نکاح کرے مگر مشرکہ عورت نہ۔ اگر کوئی معاہدہ مشرک نہ آ گئی گھر دے، انہوں بھی ساری زندگی پریشانی رہنی۔ اگے اللہ نے جا کے کیا وَحُرِّمَ ذَلِكَ عَلَى الْمُؤْمِنِينَ، مومنہ دے اتے زانی تے مشرک دوویں ہی حرام نے۔ ہیں جی مشرک جیڑا ہے اللہ نو بڑا ناپسند۔ ہن عقیدہ پہلے شہادت اللہ الہ الا اللہ، قرآن چ بھی ان الذین آمنوا وعملوا الصالحات، ایمان پہلے، عقیدہ پہلے، نیک اعمال بعد۔ ہن ایمان کی چیز ہے، کلمہ پڑھتا ہے بندہ زبان نہ، اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح۔ زبان نہ کلمہ پڑھ لیا، نہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، دل نہ تصدیق کرتا ہے جو میں زبان چکیا ہے بالکل حق کے، سچے، پاک کے، لا شک کے، پھر وہ دے مطابق اعمال کرتا ہے، نماز پڑھتا ہے، روزہ رکھتا ہے، جویں کہ قرآن دسیا ہے، باقی ارکان نے روزہ رکھتا ہے، توفیق حج کرتا ہے، یہ بندہ ہے مومن۔ ایک بندہ زبان نہ اقرار کرتا ہے، کلمہ پڑھتا ہے، دلوں تصدیق نہیں کرتا، یہ بندہ منافق ہے۔ ایک بندہ زبان نہ اقرار کرتا ہے، دل نہ تصدیق کرتا ہے، نماز نہیں پڑھتا، روزہ نہیں رکھتا، توفیق دیتی ہے حج نہیں کرتا، زکوٰۃ نہیں دینا، یہ بندہ فاسق فاجر ہے۔ گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ وہ کو ہوں ہاں کرو تے صحیح کیوں ہے جی؟ فاسق فاجر کنوں آندے نے؟ جیڑا کلمہ بھی پڑھے ہے، تصدیق بھی کیتی ہے، نماز کوئی نہیں پڑھتا، دلائل دیندا ہے۔ میں کہا نا بے نماز دی کوئی قربانی نہیں، بے نمازی میرے نہ فون تے لڑن، وہ بجائے کہ نماز پڑھنو منو فون تے کہن اے جی تو ہاں اینی سختی کر چھڑی، پھر تینوں کدی پیڑ پیندی ہے، تو نماز پڑھ لے۔ ایک تو نماز نہیں پڑھدا، اتوں میرے نہ تو تکرار کر رہے ہیں۔ میں کو گل کولوں تے نہیں کیتی، بے نماز مشرک ہے، اقیم الصلاۃ ولا تکون من المشرکین، مشرک دا کوئی عمل قبول نہیں۔ بول دے نہیں مشرک دا کوئی عمل قبول ہے؟ اے قرآن میرے اگے پہ ہے تے پارہ نکلا ہے تیسرا، تے تیسرے پارے دی ایت آخری، بالکل آخری ایت تیسرے پارے دی، گھر جا کے نا ترجمے والا قرآن لے کے ویکھ لیا جے، پہ مشرک دا کوئی عمل زمین دی دھرتی تے قبول ہے؟ اللہ فرماندے نے ان الذین کفروا، بولو اگر سبحان اللہ نہیں ہوندی تو انا للہ پڑھی جاؤ، کچھ کرو صحیح۔ ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئک لهم عذاب علیم وما لهم من ناصرین۔ شور کوٹیو اللہ دے نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ گھر جا کے نا تیسرے پارے دی آخری آیت جڑا گھر ترجمے والا قرآن پڑھیا جے نا انہوں ویکھ لیا جے۔ اللہ آندے نے مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، پارہ 7واں نکل آیا ہے۔ اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا، میرے محبوب جی اعلان کر دے ہونا، وَتِلْكَ حُجَّتُنَا ابراہیم آتیناہا ابراہیم علی قوم
حکمہ نرفع درجات من نشاء ان ربک حکیم علیم ووہبنا لہ اسحاق ویعقوب کلا ہدینا ونوحا ہدینا من قبل ومن ذریتہ داود وسلیمان وایوب ویوسف وموسیٰ وہارون وکذالک نجزی المحسنین وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذریاتهم واخوانهم واجتبیناهم وہدیناهم الى صراط مستقیم ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ وَلَوْ ویکھو نا قرآن جے پارا 7ویں اللہ 18 نبیان دا نام لے کے کی آندے نے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں اینا دی زندگی دے عمال بھی تباہ و برباد کر دینا اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا ماں کتے رہ نہ جایا جے اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں گل بڑی با کمال اللہ نے کر دیتی ہے اللہ نے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تو جس جگہ تے لیٹے میں اس جگہ نو روزہ تم میں ریاض الجنہ بنا دیا تو جس قبرستان چ دعا کریں میں اس قبرستان نو جنت البقیع جنت دا ٹکرا بنا دیا تو جنہ گلیاں چ چلے میں انہاں گلیاں نو گلیاں دیاں قسمہ آسمان تے کھاواں جنہ گلیاں چ تیریاں تلیاں لگن میں کہاں لا اقسم بہذا البلد میں سونیا محبوبہ تو نظر اٹھائیں تے میں قبلہ چینج کر دیا سونیا محبوبہ منو تیرنا پیاری نائے ایزا ذکر تو ذکر تامائی جتھے میرا ذکر ہوئے اتھے نال تیرا ذکر بھی ہوئے نعرہ تکبیر مسلک اکیلے حدیث مولانا یوسف پسوری صاحب سونیا منو تیرنا اینا پیار ہے اگر ربوبیت میری ہے ختم نبوت تیری ہے کہو اگر رب العالمین میں وات رحمت للعالمین تو ہے عبادت میری ہے امامت تیری ہے جہان میرا ہے نظام تیرا ہے مخلوق میری ہے امت تیری ہے اے انسان میرے نے غلام تیرے نے سونیا حوض میرا ساکی تو ہے عابد تو ہے معبود میں وہاں ساجد تو ہے مسجود میں وہاں قرآن میرا ہے بیان تیرا ہے آسمان میرا ہے سیرگاہ تیری ہے حرکت تیری ہے برکت میری ہے دعا تیری ہے عطا میری ہے سونیا محبوبہ سر میرا تے در تیرا ہے ابو بکر میرا تے یا ابو بکر میرا تے یار تیرا ہے عمر میرا تے وزیر تیرا ہے عثمان میرا تے مشیر تیرا ہے علی میرا تے یار تیرا ہے عائشہ میری ہے بیوی تیری ہے بلال میرا بانگا تیرا ہے سونیا محبوبہ صحابی تیرے نے ولی میرے نے فیصلہ تیرا تے مرضی میری ہے سونیا جنت میری ہے تے سرداری تیری ہے تیری ایک ایک حرکت نو میں اپنا قرآن دے حروف بنا دیتا ہے سونیا پیار منو اینا ہے
لا امرو کا منو تیرے بچپن دی قسم جوانی دی قسم بڑھاپے دی قسم یہ کون کہہ رہے ہیں بولو اللہ کہہ رہے ہیں سونیا منو تیرے بچپن دی قسم جوانی دی قسم سونیا ربوبیت میری لیکن میرا قانون تے ضابطہ کی ہے قانون تے ضابطہ رب دا سنو کی ہے سبحان اللہ قانون تے ضابطہ جی صاحب سنو ادھر توجہ میرا یہ اصل چنا میرا جگر ہے میرا یار ہے حاجی سجاد اللہ یہ بچے نو قرآن دا قاری بنا اچھی کہو آمین ایویں ہی کر دینے نہ نوٹاں نہیں جیباں بھریاں ہوندیاں نے بس قرآن سن دے جاندے نے تے نوٹ باندھے جاندے تو ہی تو ان خوشک لوگ ہوئے نا اس واسطے توجہ سونیا تیری جوانی لیکن میرا قانون تے ضابطہ کیا ضابطہ سن لو ذرا قرآن جے پارا چویاں اللہ فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ سونیا محبوبہ تو بھی میری ذات نہ شرک کریں میں تیری زندگی دے عمال بھی تباہ و برباد کر دیا یہ رب کنوں کہن دے ہے وہ بولو تو صحیح شرک دی معافی آمینہ دے لال نو نہیں تے منو 10 آمینہ دے لال دے امتی نو کیویں ہو سکتی ہے آج کی آندہ ہے فلانے پیر دے ٹھوٹے دا جھوٹا پانی پی لو بخشے جاؤ گے ہاں دینے کے نہیں تو اڈیال تے ویسے پیر ہے بھی بڑے نے میں تاں گل کرنا پہ کیوں جی آفا جی فلانے خلیفہ ٹھیک ہے نا فلانے پیر دے ٹھوٹے دا جھوٹا پانی اور تو پیران دے ٹھوٹے نو رونا ہے میں تینو نبی دا جھوٹ لگا سنانا یہ تھے نبی دا جھوٹ کم نہیں آن دیا تو پیران دی گل کرنا پیا اے قرآن جے اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین سبحان اللہ آج در میرے علوے کو بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھرچوں نے اولاد نبیاں دی جم دیاں نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے نبیاں دے بستر تے سوندیاں نے اولاد نبیاں دی جم دیاں نے نبیاں دے کرانچ رہندیاں نے لیکن ہے مشرکاں نے تے دوویں کتھے جان گیاں بولو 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 اچھی بولو کی لدخل النار دوویں کتھے جان گیاں جہنم چ جان گیا نبیاں دا جھوٹ کم آیا نبیاں دی قربت کم آئی بولو بولو نبیاں دی قربت کم آئی نہیں نبیاں دا رشتہ بھی کم آیا نہیں اور بیوی جیڑی ہے سب تو قریب تر رشتہ ہوندہ ہے لیکن جنت نہیں جان گیا کیوں مشرکان ہے انہاں نو نبی بھی بچا نہیں سکن گے ایک ہی اندر فلانے پیر دا لڑ پھڑ لو سدھے ہی جنت جاؤ گے آسا قیامت نو لڑ پھڑ کے ٹور جانا ہے وابیاں نے روندے ہی رہنا ہے میں پتر ہوتے ساریاں ننگیاں ہونا ہے تو لڑ پھڑنا کتوں ہیں بول دے نہیں حافظ جی ٹھیک ہے نا دعا کرو اللہ حافظ طاہر محمود سلفی صاحب نو صحت دے اے اللہ دے ولی نے اللہ تعالیٰ جو دین دا کم کر دینے اللہ قبول فرما حاجی راشد دی نشانی بیٹھی ہے حاجی یار پہلے تو در سٹیج تے جیب چ پا لینی ہاں اچھا اے حاجی صاحب دا بیٹا ہے جنہیں قرآن سنایا ہے انہاں دے 2 بیٹے نے ماشاءاللہ تیجا بیٹا بھی حافظ ہے ماشاءاللہ وہ بھی حافظ کے بن گیا کہ قریب قریب ماشاءاللہ دیکھو نا 3 پتر 3 ہی حافظ اللہ دی قدرت ہے اللہ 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 دیکھو نا ان نبیاں دی قربت کام آئی ہے دوویں جہنم چ جان گیاں لیکن تو آنا میں لڑ پھڑ کے ور جنا اتھے نہیں لڑ ہونا کوئی بھی
اوتھے تے ننگیا ہی ہونا ہے، لڑ ہونا ہی کوئی نہیں، اوتھے لڑ ہونا ہی تے بھابیاں دے پیر دا ہونا ہی۔ سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے، دوجے نمبر تے آمینہ دے لال نو جنت دا حلہ پہنایا جانا ہے، لڑ بھی میرے پیر تے، ہاؤس بھی میرے پیر تے، چنڈا بھی میرے پیر تے، میں قربان چاہواں لیوال حمد چنڈا میرے پیر تے، اوتھے شفارشاں بھی میرے پیر نے کرنیاں نے۔ میرے پیر دی شفارش دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، زندہ باد، شان مصطفیٰ، زندہ باد، عظمت مصطفیٰ، زندہ باد، حضرت مولانا یوسف پسروری صاحب، زندہ باد۔ اوتھے کو اور کام ہونا جو وہ بولو تے صحیح نہیں پھر بھی آقا کہن کہ اللہ انی امت ٹر گئی، یہ بندے اجے بھی تھوڑے نہیں، تھوڑے نہیں کی نے بندے تھوڑے نے، اللہ امت میری بہتی ہے۔ اوتھے 120 صفحہ ہونیاں نے، میدان محشر چ ٹوٹل کڈی کڈی وڈی صاف ہونی، 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ کلے میرے نبی دی امت دیاں۔ تے اللہ کہن گے سونیا پریشان نہ ہو، وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، آج جی میں کہیں گا سیوں میں ہی راضی کر دیاں گے۔ تے صحیح مسلمی کتاب الایمانی باب الشفا پہلی حدیث ہے، آقا فرماندے نے میں قیامت دے دن اپنی امت دے مشرک دی شفارش نہیں کرانگا۔ جیڑا مشرک ہے اے دی شفاعت میرے نبی بھی نہیں کرنی، تے مشرک نے جنت جانا ہی نہیں۔ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، اللہ دے نے میں مشرک تے جنت نو حرام کر دیتا ہے۔ اِنَّمَا الْمُشْرِكُونَ نَجَسٌ، مشرک بڑا پلیت ہے، اینا کتا بھی پلیت نہیں جنہ مشرک پلیت ہے، اینا خنزیر پلیت نہیں جنہ مشرک پلیت ہے۔ تسا کہنے دعویٰ کیتا ہی دلیل پیش کر، تے اللہ کی آندے نے میرے نبی نوح جی قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔ میرے نوح جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، مشرک نہ بھائی۔ اللہ کتا بٹھا ہے، خنزیر فرمایا بٹھا ہے، اللہ بڑا پلیت ہے فرمایا مشرک نہ لو کاٹے۔ اللہ کیوں فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا۔ مشرک اس واسطے ود پلیت ہے، یہ زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ مشرک بہتا پلیت ہے، کتا تے خنزیر کٹ پلیت ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، مولانا یوسف پسروری صاحب، زندہ باد۔ اب ایکنا قرآن ہے، قرآن جوڑے جوڑے بٹھا لے مشرک بانا، سامنے پتر کھلوتا ہے کل نحمل فیہا من کل زوجین اثنین، جوڑے جوڑے بٹھا، پر مشرک بولیا جناب مشرک بٹھانا، یا بنی ارکب مانا، اور میرے پترا آجا میرے نہ بہ جا۔ ہونے پتر نبی نوح دے گھر چ پلیا جوان ہویا، نبی نوح نو نہیں پتا وچوں بے ایمان ہے، تو آنا نبی سارا کچھ ہی جان دے نے۔ اے ہن حدیث بھی ہے، پتر آجا بہ جا، ہن اگو قیاس لگی ہے پیش ہون، قیاس کی ہے قال ساوی الی جبل یاسمنی من الماء، ابا جی پہاڑ تے چڑھ جاں گا، یہ پہاڑ منو بچا لے گا۔ مردیاں دے اتے بہتا بے جان چیز تے مشرک دا اعتماد بہتا ہوندا ہے نا،
ਇਹਦਾ ਅਕੀਦਾ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਇੱਥੋਂ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਸੁਣਦਾ ਡਾਇਰੈਕਟ ਹੀ ਸੁਣਦਾ, ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਸੁਣਦਾ ਡਾਇਰੈਕਟ, ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਸੁਣਦਾ ਡਾਇਰੈਕਟ, ਕਬਰਾਂ ਵਾਲੇ ਸੁਣਦੇ ਨੇ ਡਾਇਰੈਕਟ, ਤੇ ਰੱਬ ਸੁਣਦਾ ਅਨਡਾਇਰੈਕਟ। ਅੱਲਾ ਡਾਇਰੈਕਟ ਨਹੀਂ ਸੁਣਦਾ। ਕਿਉਂ ਜੀ? ਮੇਰੀ ਫਲਾਣੇ ਬਾਬੇ ਅੱਗੇ ਬਾਬੇ ਦੀ ਧੁਰ ਦਰਗਾਹ ਹੈ, ਮੇਰੀ ਸੁਣਦਾ ਨਹੀਂ ਤੇ ਬਾਬੇ ਦੀ। ਬੋਲਿਆ ਜੇ ਨਾ ਕਿਤੇ ਤੁਹਾਨੂੰ ਡਰ ਬੜਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਅੱਜ। ਮੇਰੀ ਸੁਣਦਾ ਨਹੀਂ ਬਾਬੇ ਦੀ। ਇਹਨੇ 36 ਸਾਲਾਂ ਦਾ ਸਤੰਜਾ ਕੀਤਾ ਹੀ, ਪਾਕੀ ਪਲੀਤੀ ਦਾ ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਇਹਦੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ ਤੇ ਤੇਰੀ ਸੁਣਦਾ ਨਹੀਂ। ਨੇਰ ਨਹੀਂ ਪੈ ਗਿਆ? ਆਏ ਜੀ ਕੋਠੇ ਤੇ ਚੜਨਾ ਹੋਏ ਪੌੜੀ ਲਾਣ ਦੀ ਲੋੜ ਹੈ, ਡੀਸੀ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੋਏ ਚਪੜਾਸੀ ਦੀ, ਤੇ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੋਏ ਬਾਬਿਆਂ ਦੀ। ਉੱਚੀ ਬੋਲੋ। ਤੇ ਅੱਲਾ ਆਂਦੇ ਨੇ ਵਾ ਇਜ਼ਾ ਸਾਲਗਏ ਵਾਦੀ अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाए ज़ादान फ़लियस्तजीबू ली वलियुमिनु बी लअल्लहुम यरशुदून। अल्लाह ज़ात दे इतबार ना अरश दे वे, वेखन ते सुनन दे इतबार ना तेरी मेरी शारग तो भी नेड़े वे। अल्लाह आंदे ने मैं तेरी शारग तो नाहनु अकरब इलैहि मिन हबलिल वरीद। मेरे महबूबा मेरे बंदे सवाल करते ने मेरे बारे च, इन्हां नूं कह दे रब बिल्कुल करीब है। अल्लाह तहसील चौक भी करीब है, कैंट भी, झंग भी, हवेली बहादुर शाह भी करीब है, इधरों करीब कबीर वाला भी करीब है। अल्लाह तू किन्ना कू करीब है। नाहनु अकरब इलैहि है। ਐਵੇਂ ਪੌੜੀਆਂ ਨਾ ਮਿਸਾਲਾਂ ਨਾ ਦਿਆ ਕਰ, ਡੀਸੀ ਦੇ ਚਪੜਾਸੀਆਂ ਦਾ ਮਿਸਾਲਾਂ ਨਾ ਦਿਆ ਕਰ। ਵਮਾ ਕਦਰੁल्लाह ਹੱਕ ਕਦਰਹੀ ਫਲਾ ਤਜ਼ਰਿਬੁ ਲਿल्लाहिल ਅਮਸਾਲ। ਰੱਬ ਨਾ ਮਿਸਾਲਾਂ ਬਿਆਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਮੈਂ ਤੇਰੀ ਸ਼ਾਰਗ ਤੋਂ ਵੀ ਨੇੜੇ ਆ। ਇੱਥੇ ਪੌੜੀ ਲਾਏਗਾ ਖੁਦ ਮਰ ਜਾਏਗਾ। ਆ ਮੈਨੂੰ ਐਵੇਂ ਲੱਭਣਾ ਏ ਬਿਆਬਾਨ ਅੰਦਰ, मैं ते वसना हाँ तेरी जान अंदर। एवें मैनू लभना कदी उधर जाके उधर, मैनू एवें लभना है पिया बहाने अंदर, मैं ते वसना हाँ तेरी जान अंदर। जरा सोच ते मार ध्यान अंदर, कहो ला इलाहा। और सुल्तान बाहू जाएगा, झंग जाएगा, किराया लाना पैना ही। ते जे मंजी तो उठ के मुसल्ले ते खलो जाए किन्ने को पैसे लगते नहीं। मेरे मिलन नू लगदा कराया नहीं। को लगदा जे बोलो तो सही। लगदा मेरे मिलन नू लगदा कराया नहीं। मैं कोई दूर महल बनाया नहीं, ते चौकीदार भी कोई बिठाया नहीं। कहो ला इलाहा। ते अल्लाह दे ने सद मारा मैं आप सवाली नू, देवा दान न मोड़ा खाली नू। क्यों छड़ियाई मेरे दर आली नू। कहो ला इलाहा। दुनिया ते दरबारां ते जाएगा, बकरे लैके जाएगा, छतरे लैके जाएगा, दुद्धां दियां सबीलां भी लाएगा, ते कबरां ते उछारे भी पाएगा, कबरां नू गुसल भी देगा, कबरां दा तवाफ भी करेगा। इत्थे सब कुछ लैके जाएगा, इत्थों कुछ नहीं लैके आएगा। अल्लाह दे ने मेरे दर ते आएगा, इत्थे कुछ नहीं लैके आएगा, सब कुछ लैके ही जाएगा। ओए रवा जागदा मैं कदे सौंदा नहीं। जेड़ा सौ जाए मुश्किल कुशा हुंदा है। बोलिया जी ना हाजत रवा। और जेड़ा सौ जाए सुनदा नहीं। जाओ किसी बरेलवी दियोबंदी किसी नूं पुछो भी सुता बंदा सुनदा, कहणगे नहीं। ते मैं क्या मरिया है, मरिया सुनदा। कौम दी मत नहीं मारी। सुता तो सुनता नहीं। जो बंदा सुता होंदा है रूह निकल जाती है या विच रहिंदी है। बंदे दे जिस्म ना मुअल्लक रहिंदी है। जदों रूह मुअल्लक के बंदा सुता है उदों सुनता नहीं,
تے جدو روح کئی نکل گئی پھر بہتا سندا ہے. بولو کوئی گل دی سمجھ آ رہی جی کوئی نہ. میں کیا مردے سن دے نہیں آندا نہیں سن دے نے وہابی جھوٹ بول دے نے. میں کیویں اے جی جا کے آندے السلام علیکم یا اہل القبور تو سن دے ہی نے. میں وہ کی آندے نے وعلیکم السلام. میں تو سننا ہے نہیں تو میں مردہ ہے وہ سندا ہے. میں کیا پھر انہوں کڈ لینا چاہیے تینوں مولوی. وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات ان الله يسمع من يشاء وما انت بمسمع من في القبور. اللہ آندے نے محبوب جی انہاں نو کہہ دیو انا تے سجاکھا برابر. بولیا جی نا انا تے سجاکھا برابر. اوے اکھاں والا بغیر اکھاں والا برابر. دھوپ تے چھاں برابر. اندھیرا تے روشنی برابر. مردے تے زندے برابر. بے شک اللہ جنوں چاہے سنا دے. میرے محبوبہ تو انہاں قبراں والیاں نو سنانا چاہے سنا نہیں سکدا. انک لتسمیع الموتى مردے نہیں سن دے. یہ قرآن ہے. ہن میں اپنی گل تے کردا ہی نہیں. بولو دے صحیح. یولج اللیل فی النہار ویولج النہار. میں کراں کی اج قرآن دیاں آیتاں نا پالا بن بن کے آن رہی ہیں. ایک پڑھنا تے دوجی اگے کھلوتی ہے. سبحان اللہ. یولج اللیل فی النہار. اج قرآن دیاں آیتاں خجاں پیاں مار دیاں. کوئی آندی ہے حافظ جی مینوں پڑھ. سبحان اللہ. یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. اللہ آندے نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے. کھجور دی گٹک دے اندر ایک دھاگا ہی تے گٹک دے اتے ایک پتلی جئی چلی آ. انو عربی چلی نو کی آندے نے کتمیر. دھاگے نو کی آندے نے کتمیر. اللہ آندے نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے. اے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں. تینوں 5 کلو دا منڈا کتھوں دیں گے؟ نلہ ککڑ تے دے دے. یہ ککڑاں تو پتر مل دے سارے پولٹری فارم والے ہی لے جاندے. تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دے. ساڈے کلے کاری یعقوب دے پتی بال نے. جونتی جی جونتی کاری یعقوب فیصلہ آبادی دے. ہاں حاجی صاحب آندے نے چوتھی آکھو. روایت صحیح کرو. اچھا جی روایت صحیح کرو. کنے چوتھی بول دے نہیں. اور کون دیندا جی؟ ہونا مولانا نواز چیمہ صاحب نے کڈے گنے ویکھ لو. انہاں دے بھی کوئی 20 بائی نے. شیر پاکستان دے بھی انے گونے نے. میرے 5 ہی نے میرے معاملے ہی پریشان دے. یہ کون دیندا ہی؟ اور بولو تے صحیح. اللہ. ہاں اللہ دیندا ہے تے جنہ کو مانگنا ایک کھجور دی گٹک دے چھلکے تے دھاگے دے بھی مالک نہیں. ان تدعوہم لا یسمعوا دعاکم. اوے قبراں والیاں نو جڑے پکار دے اوے تھوڑیاں پکاراں سن دے نہیں. ولو سمعوا مستجابوا لکم ویوم القیامہ. اگر اے سن لین تے قیامت تک جواب نہیں دے سکدے. تے اگے کی کیا ہے؟ یکفرون بشرککم. قیامت نو جھنگ دے سارے بابے. اے سلطان باہو بھی سارے انو رب نے کٹھیاں کرنا ہے. تے اللہ نے پوچھنا ہے تسی آکھیا سی ساڈیاں قبراں تے دودھاں دیاں سبیلاں لایا جے. ساڈیاں قبراں نو طواف کریا جے. ساڈیاں قبراں نو غسل دیا جے. بکرے تے چھترے دیا جے. قوالیاں کرایا جے. اتے موسیقیاں تے عرس تے میلے کرائے. گل کئی ہے جے
یکفرون بشرککم، تیرے شرک تو اے بابے انکار کر دیں گے۔ اے قرآنی قرآن، اگر ترجمہ غلط ہے میں پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا۔ صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، ادھر ہاتھ کھڑے کر کے جواب دو۔ صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، صداقت مسلک حق اہل حدیث زندہ باد، کار ہے للکار ہے، شیر کی للکار ہے، للکار ہے، شیر کی للکار، پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب زندہ باد، جمعیت اہل حدیث زندہ باد۔ یا ایوہ الناس، اے دنیا دے لوگو، الناس سے نبی بھی شامل ہیں، الناس دے اندر حضرت علی بھی، بولو بولو بولو، حضرت علی بھی شامل ہیں، الناس سے پیر عبدالقادر جیلانی بھی بولیا جنا، علی حجویری بھی شامل نے، سلطان باہو بھی، بابا بلے شاہ تے بابا فرید بھی، الناس سارے ولی پیر نبی سارے ہی شامل نے۔ اے دنیا دے لوگو، انتم الفقراء، تسی سارے ہی فقیر ہو، اللہ کلہی دستگیر تے علا کل شیء قدیر۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ وہ آندے کی نے اللہ آندے نے رواں جاگ دا میں کدے سوندا نہیں، بندے نو جو مشکل بنی ہوئے تاکہ مشکل کچھ آج رکھ راٹے ماردہ ہوئے۔ یہ نبی موسیٰ بھی لاڈلے نبی سن، تو ایک دن کھیڑے پہ گئے، اللہ تینوں نیندر نہیں ہوں دی؟ فرمایا نہیں موسیٰ منو نہیں نیندر ہوں دی، تو نیندر دی گل کرنا منو اونگ بھی نہیں ہوں دی۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ تو موسیٰ جی تسی گل کر دیو نیندران دی منو اونگا بھی نہیں آؤں دی، اللہ ہو کیویں؟ فرمایا اورا کوہ تور تے کھلار لے ہے، فرمایا موسیٰ ہاتھ چ بوتلاں پھڑ لے تے کھلوتا رہی، بوتلاں نبی موسیٰ نے پھڑیاں نے کھڑے نے اونگ آؤں دیئے، اونگ آئی نا ہاتھ ٹلے ہو گئے، بوتلاں چھٹیاں تے شور کوٹیوں ٹوٹ گئیاں، موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں، اللہ اونگ آ گئی ہے، فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں۔ بول دے نہیں ہونا، میں سو جاندہ آدم دی توبہ قبول کون کردہ، میں سو جاندہ نو دی کشتی جودی پہاڑ تے کون پچاندہ، میں سو جاندہ ستویں پتھر چکیڑے نو رزق کون دیندہ، میں سو جاندہ موسیٰ نو دریائے کلزم چو سکے پاری پیر کون بار کون نکاندہ پار کون نگاندہ، میں سو جاندہ یونس دیاں سمندران دیاں تیواں چ مچھی دے پیڑ چ کون سندہ، میں سو جاندہ زکریہ نو 120 سال دی عمر چ پتر کون دیندہ، میں سو جاندہ ابراہیم نو چیخا چو کون بچاندہ، میں سو جاندہ اسماعیل نو چھری تھلیوں کون بچاندہ، میں سو جاندہ یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندہ، میں سو جاندہ یعقوب نو 40 سال تو بعد نگاواں کون دیندہ، ایوب نو 18 سال تو بعد شفاواں کون دیندہ، میں سو جاندہ تے میرے آقا یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندہ، میں سو جاندہ نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتہ کون کردہ، میں سو جاندہ نبی نو یہودن دے زہر کولو کون بچاندہ، میں سو جاندہ نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کون کراندہ۔ اوہ نعرہ توحید دا ہولی نہ ماریا کرو، منو چھڑو دے رب دی توحید دا نعرہ اونچی مارو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، حضرت مولانا یوسف پسروری صاحب رواں جاگ دا میں کدے بولتے نہیں نہ گئے، رواں جاگ دا میں کدے
ਸੌਂਦਾ ਨਹੀਂ ਰਾਖੀ ਜਗ ਦੀ ਕਰਾਂ ਅੰਗ ਲਾਉਂਦਾ ਨਹੀਂ ਤੂੰ ਫਿਰ ਵੀ ਮੇਰੇ ਬੂਏ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਕਹੋ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ ਓਏ ਖਾਲੀ ਹੱਥ ਆਵੇਂ ਝੋਲੀ ਭਰ ਦੇਵਾਂ ਇਹ ਭਾਬੀਆਂ ਦਾ ਦਾਤਾ ਹੀ ਇਹ ਸਾਡਾ ਦਾਤਾ ਹੈ तेरा दाता कबर वाला है भाबियां दा दाता अरश वाला है दाता दा माना की है देन वाला किथे ही उत्ते वे ते लैन वाले ते कईयां ने लैन वाला कबर च लम्मा थल्ले लम्मा पाया ते देन वाला थल्ले लम्मा पाया लैन वाले उत्ते चढ़े ने मत नहीं मारी खाली हथ आवें चोली भर देवां तेनू सेहत औलाद ते जर देवां ओ तेरी हर मुश्किल हल बोलते नहीं हर मुश्किल हल कर देवां कहो ला इलाहा इल्लल्लाह आ नजरा गौर कर वो कल्लई अला कुल्ली शैइन कदीर है ते कुरान की आंदा ही पिया अल्लाह आंदे ने वत्तखजू मिन दूनिही आलिहतन ला यखलुकून शैया व हुम युखलकून अल्लाह आंदे ने मैनू छड़ के जिन्ना को मंगदे हो इन्हां कोई चीज भी पैदा नहीं कीती वहुम युखलकून खुद पैदा कीते गए ने वला यमलिकून लिअनफुसिहिम ज़र्रा वला नफ़ा वला यमलिकून मौता वला हयाता वला नशूरा फरमाया जिन्हां को मंगना ये अपनियां जाना दे नफे नुकसान दे मालक नहीं जिन्हां कोलों मंगना इन्हां अपनी जिंदगी ते मौत दे मालक नहीं इन्हां नूं ये भी नहीं पता इन्हां कबरां चों उठाया कदों जाना है ये पारा 18वां सूरा फुरकान है ते हुण पारा निकल आया 26 अल्लाह जिस नबी ते चिट्ठी उतारी आ ओदे रोजे ते करोड़ा रहमतां नाज़िल फरमा है हुण एक चैलेंज है रब दा ऐ सुन लो कुरान अल्लाह फरमांदे ने कुल अराअयतुम मा तदून मिन दूनिल्लाह सुभान अल्लाह मिन दूनिल्लाहि अरूनी माजा खलकू मिनल अर्जी अम लहुम शिरकुन फिस समावाति ईतूनी बिकिताबिम मिन कबली हाजा औ असारतिम मिन इल्मिन इन कुंतुम स्वादिकीन अल्लाह देना मैनू छड़ के जिन्ना को मंगना रूनी मैनू विखाए ना मेरी जमीन ते बनाया की है लिया तू चुआना फलाना बाबा मुंडे देंदा फलाना बाबा कुड़ियां देंदा फलाना बाबे दा उर्सा है ते मींह पैंदा फलाना नेरियां लियाउंदा ये सारे काम तकसीम ही कर छड़े नहीं लिया मैनू विखाए ना की बनाया अरूनी मैनू विखाओ ये ऐत किसी मुशरक दे मत्थे ते लिख के ला दे तड़फ तड़फ के मर जाएगा इस ऐत का इनकार नहीं कर सके बोलते नहीं ला किसी मुशरक दे मत्थे ते लिख के मर जाएगा मुशरक अगली आयत ते इस तो वड्डा भुगदर है ना अल्लाह फरमाते ने वमन अज़ल्लु मिम्मन यदू मिन दूनिल्लाह मल्ला यस्तजीबु लहू इला यौमिल क़ियामति व हुम अन दुआइहिम गाफिलून अल्लाह फरमाते ने ओदे तो वड्डा गुमराह केड़ा ही जेड़ा कबरां वालियां नूं पुकारदा जेड़े दी पुकारां सुनदे ही नहीं अगर सुन लें तो क़यामत तक जवाब ही नहीं दे सकते अन दुआइहिम गाफिलून तेरियां दुआवां तो ये गाफल ने जेड़े विच पए नहीं एक गल दी मैनूं समझ नहीं आउंदी वो कबर वाले नूं गुसल भी आप ही देंदे ने ना अग्गा पिछा भी वो अग्गा पिछा भी नहीं साफ करन जोगा ओदा पासा भी फट्टे दे पा के
آپ ہی پلٹتے ہیں تے منجی دے پا کے قبرستان چ بھی قبر چ بھی آپ ہی لایا نا، بولو تے صحیح، اتنے منا موئی مٹی بھی، یہ سارے کام تو آپ کیتے نے، ہون کیڑی شریعت آ گئی کہ مٹی دے وچوں سارے کام تیرے وہ کردا ہے؟ یہ پتہ کی آندا بابے دی جمعرات نو آوندے نے، وہ ایک مولوی سی نا، وہ کہن لگا دروازہ انہیں کھڑکایا، ہاں جی مولوی جی، اے رات تیرا ابا خواب چ ملیا، اے ابا جی کس حالت چ اے ننگے ہی سن، وہ آندا ہاں ننگا سی تاں ہی تواڈے گھر گیا، کپڑے پائے ہوندے تے اپنے گھر نہ ہوندا۔ اچھا کی آندے ہیں ابا جی؟ اے آندے سن گھر جائیں، نالے کپڑیاں دا جوڑا، نالے کوئی 5 کلو چینی، نال کوئی دالاں شالاں تے نال کوئی گھیو شیو لے کے آئی، انہیں تے نال سوٹ بھی لئی، تو آندا ہے ابا جی منو میرے کو بھی آئے سنو ننگ دے منو بھی سنا دے گئے، جے میاں ہی گھر دالاں لین آئے، سوٹ لین آئے، چینی لین آئے تے لا کے 5 پولے مولوی دے سر چ ماری، آندا تیرا ابا بڑا کنجر ہے، منو کوئی سنا دے گیا، تینوں کوئی دے گیا۔ انہاں نو ایویں دے ہی ٹکرن تے پھر ہی آوندا ہی بول دے نہیں۔ اللہ اس قوم نو ہدایت نصیب، یہ تیریاں دعاواں تو غافل نے، یہ تیریاں گلاں سن دے ہی نہیں۔ ایک مولوی صاحب نے نا اسی ہی آیت نو سامنے رکھ کے نا انہیں اس آیت دا جواب دیتا، آندا ہے دیکھو نا یوسف پسروری کہہ رہا ہے کہ نہیں سن دے تے منو وکھاؤ، یہ تے بتاں دی آیت ہے، اسی تے بابیاں دی گل کرنے، تے میں کہا بندے جو روح نکل جائے تے باقی کی رہ جاندہ ہے؟ بولیا جناب، میں کہا مشرک نو واقعی عقل نہیں ہوتی، مشرک VIP مینٹل ہوندہ ہے، تینوں کون سمجھائے؟ روح نکل گئی، ہونے چوری نہیں رہا، نمبردار نہیں رہا، خطیب پاکستان نہیں رہا، ہونے میت بن گئی ہے، ہن کوئی آندہ ہی نہیں چوری صاحب نو لے کے آؤ جنازہ پڑھانا، آندہ نے میت لے کے آؤ، جدوں روح نکل جائے سن دے نہیں، بولو دے صحیح، بندہ مر جائے سن دے نہیں، تو آڈے جی بھی رلا لگ دا منو تو ہی بول دے نہیں۔ قُلْ أَرَأَيْتُمْ إِنْ جَعَلَ اللَّهُ عَلَيْكُمُ اللَّيْلَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِضِيَاءٍ أَفَلَا تَسْمَعُونَ قُلْ أَرَأَيْتُمْ إِنْ جَعَلَ اللَّهُ عَلَيْكُمُ النَّهَارَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَٰهٌ شور کوٹیو من إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِلَيْلٍ تسکنون فیہ افلا تبصرون۔ اللہ دن میں قیامت تک رات پا دیا، کیڑا الہی کیڑا بابا ہی جڑا میری رات نو دینی بنا دے، لیا سارے بابے کٹھے کر، چنگ دے ڈویژن دے کٹھے کر لے، انہوں نے کہا میری رات نو دینی بنا دے، تے جے میں قیامت تک دن چڑھ دے انہوں کہہ رات ہی بنا دے۔ ایک اور جگہ تو منو یاد آیا سناواں، ہن میرے حال ویکھیا جے، قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَخَذَ اللَّهُ سَمْعَكُمْ وَأَبْصَارَكُمْ وَخَتَمَ عَلَىٰ قُلُوبِكُمْ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ يَأْتِيكُمْ بِهِ۔ اللہ نے میں تیری کنا دی سنائی کھولواں، اکھاں دی بنائی کھولواں، تیرے دل دی دھڑکن نو بند کر دیا، کیڑا الہی لیا جڑی میں سنائی کھولی انہوں نے کہا واپس ہی کر دینا۔
आ बिनाई चू खो लई आ ते इन्हां नूं कह वापस कराण। अल्लाह ने मैं दिल की धड़कन नूं बंद कर दिता। दुनिया के डॉक्टर सारे दिलों के इकट्ठे कर लै ते सारे बाबे बुला लै ते सारे गद्दी नशीन ते पीर बुला लै, मजौर इकट्ठे कर लै। जिहड़ी मैं धड़कन बंद कर दी इन्हां नूं कह चालू ही करके विखाण। ओ बोलो तो सही, किड्डे किड्डे वड्डे चैलेंज मैं तुहानूं कुरान चो रब दे सुनावां। ते अगे की क्या, इन्नल्लज़ीना तदऊना मिन दूनिल्लाह इबादुन अमसालुकुम। और मैनू छड्ड के जिन्हां को मंगना तेरे वर्गे बंदे ही नहीं, ये कोई वखरी मखलूक नहीं। इन्हां दी ते हवा बंद हो जाए, हवा गैस बंद हो जाए, इन्हां दे पेट चों नूं चालू नहीं कर सकते। इन्हां दी सिर दर्द शुरू हो जाए तो मुसीबत बन जाती है। ये किन्हां नूं तू खुदा मनना, किन्हां नूं तू मुश्किल कुशा मनना। इन्हां नूं पेचस लग जान तो हटाण जोगे नहीं। वो एक हाजत रवा आ गया ना किसी के घर, मैं हाजत रवावां, तो अचानक ही उन्होंने हाजत हो गई। तो बाहर मीह बड़ा सी, उन्हें क्या इत्थे लैटरीन को नहीं, उन्हें क्या नहीं जी नहीं, ये बाहर वाहन च ही जाना पैंदा। उन्हें क्या बाहर तो बारिश, उन्हें क्या रुक जो, आंदा ये नहीं रुकन देंदी। हाजत रवा नूं हाजत ही अगे लाई फिरदी है। ते जेड़ा अपनी हाजत ते कंट्रोल करन जोगा नहीं है, तेरी मेरी हाजत रवाई किवें कर सकदा? दस ना मैनू किहड़े वेले मैनू शेखुल कुरान याद आए। अल्लाह उन्हां दी कबर नूं जन्नत दा बगीचा बना। आंदे ने एक बाबे दा ना इस तरह वाल हो गया चिट्टा, वाल चिट्टा हो गया, इधर वाल चिट्टा हो गया। वाल नूं फड़ के ना इधर मेरे वाल वेखो, वाल नूं फड़ के ना आंदा वाला हो जा काला। उन्हें क्या बकवास बंद करो, मैं नहीं होना। फिर आंदा वाला हो जा, फिर आंदा चवला ना मार, मैं नहीं होना। ते बाबा जी आंदे ने जिहदा अपने वाल ते कंट्रोल नहीं, उहदा बाल देन ते कंट्रोल है ही। जिहदा वाल ते कंट्रोल नहीं, उहदा बाल देन ते कंट्रोल है ही। एवें कमला होया, इहदा अपने जिस्म ते कंट्रोल नहीं, तू पूरे जानदा ही इहनूं कंट्रोल दित्ती बैठे। सारी दुनिया अल्लाह पाक बनाई है, बोलो तो सही। सारी दुनिया अल्लाह पाक बनाई है, सांझी होर शरीक न सानी काई है। मुर्गी दे विच आंडा ना रोशन दान उसदा, रोजी पे देंदा एक नगरान उसदा। कीती डाई फिट ते रखिया सच्चाए, बाहर निकले चू चू करदा बच्चाए। बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा ए, आ गया दुश्मन, आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जल दुश्मन दी इनू किन्ने गल समझाई ए। सारी दुनिया अल्लाह आंडा वेख्या जे कि नहीं? ओए आंडे बोलो, आंडा वेख्या? आंडे च किन्नियां चीज़ां ने? दो, एक सफेदी ते एक जर्दी। मिक्स ने अलग ने? अलग ने ना। आंडा लोड करने हिलिया, लाया फिर हिलिया, छापर च पा के आंदा हिलांदा रहा, उत्तों आवाज़ आउंदी है मेरी रबूबीयत वे। आंडे नूं इन्ना हिलांदा रहा, मैं दी सफेदी ते जर्दी आपस च मिक्स नहीं होण दित्ती। ते जिस आंडे दी सफेदी ते जर्दी मिक्स हो जाए उन्होंने की आंदे हो? आंडा। जिवें मुशरक गंद उवें आंडा भी गंद। ते कित्थे सुट्टने आ? गंदी नाली च रूड़ी ते गंदी टोकरी च। उत्तों आवाज आउंदी है, ओए तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई, नहीं ते तेनू भी गंदा अंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा। अल्लाह। हुण यही अंडा आया मुर्गी थे। फार्मी, फार्मी नहीं, फार्मी भावें 2 साल रख चलो, ये जो कुछ नहीं जे निकलता। तो सानू ब्रैडर खुआ के ना क्या करो भी तौहीद बयान करो। ये ब्रैडर ते तौहीद दा की जोड़ी? इनू ते अपने माँ प्यो का नहीं पता जिहड़ा सानू खुआना है।
یہ مرغی تھلے پاویں 80 سال بھی فارمی آنڈا رکھ چھڑے جو ککھ نہیں نکلدا 40 دن تیار جڑا مولوی کھالے 20 دن تیار اور کتنے گئے نے قاری صاحب انہاں فارمی کھوا کے آندے نے توہین بیان بول دے نہیں ہیں جی سارا کرنا توجہ دیسی آنڈا مرغی تھلے ہوندا ہے تے جڑے آنڈے دی سفیدی دا چوزا بندا ہے تے آنڈے دے اندر اللہ اس زردی نو چوزے دی خوراک بنا دے نے اینو رب کہندے نے تینوں اجے بھی دی ربوبیت دی سمجھ نہ آئے تیرے سر چ 100 پولا اتوں اوکے دا پانی پانا چاہیے بول دے نہیں صحیح گل ہے مشرک نو جنے چھتر مارو وہ نہیں تھوڑے انہاں نو سمجھ نہیں نہ ہوندی ہے صحیح مشرک بے ایمان ہوندا ہن اے آنڈا جیڑا ہے تے چوزے نو آندے نے اللہ چل وی باہر آ اوئے چوچا آندا اللہ تھوڑا کو نہیں چھینی کو نہیں بوا کو نہیں باری کو نہیں میں آواں کیویں اللہ آندے نے تینوں نکی جی چھینی دتی اینو اندروں مار چھو وہ چوزا اندروں چھلکے نو ٹھونگا ماردا چھلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا شور کوڑ دیکھے پرائمری سکول چ نہیں پڑھیا نہ کالج کتے نو ویندا تے بھج کے ماں دے پراں چ لک جاندا رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والا منو دسو کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا وہ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا ہے وہ کیڑی ذات ہے جنہیں نو ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے تو کیڑی ذات ہے جنہیں نو باہر لے آکے سجن تے دشمن دیا تمیزاں دیتیاں قل هو اللہ احد اے اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے رب ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے اے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے 360 جوڑ جوڑے تیری ماں نو بھی کھڑاک نہیں آیا تے خدا نہ کرے ایک جوڑ ٹوٹ جائے ڈاکٹر آندے نے 8 مہینے پلسٹر نہ لائیں تے باج پوچھو سناندا وہ گل نہیں رہی جڑی پہلو سی اور دنیا دے سارے ڈاکٹر مل جان اوویں دے جوڑ نہیں جوڑ سکدے جویں دے جوڑ تیرے رب نے جوڑے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم حل اتا علی الانسان ہین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا قرآن میں تینوں کتھوں کتھوں سناواں جنہ تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا نہیں تے جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمت نازل فرما ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے
کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی دنیا دا کوئی مصور وخانا دنیا دے مصور اے لکڑی دیاں مورتیاں بنا سکدے نے چاندی دیاں مورتیاں سونے دیاں مورتیاں مٹی دے باوے بنا سکدے نے لوہے دے مجسمے بنا سکدے نے لیکن پانی دے قطرے تو انسان بنا سکدا ہے تے صرف رحمان ہی بنا سکدا ہے چل ہن ذرا ویکھ مجھا گاواں نوں گوبر پیشاب خون تے اونا تھاواں نوں خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے او غنی اسی منگتے سارے او غنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ مائی تھلے کٹا چھڑنا ہے 2 منہ مارے پورا دودھ نے حوانے چلایا کدے واسطے تواڈے واسطے نہیں کٹے واسطے حاجی موج پا تھن ماج دا کنا لاندی ہے بولتے آگے بندے دے موج تھن پاؤ ماج نہیں نا بولو نہیں اتارے انہیں اتاریا کدے واسطے وہ کٹے واسطے جیدے واسطے لایا نا وہ کٹے نو منہ تو پھڑ کے کھیچنے تے جا کے ماج دے اگے ہی بند دینے ماج انہوں چوم دیئے نالے چٹ دیئے نالے اندی پتر چوپ کر ساڑے نا ایویں ہی ہونی ہے آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا انہیں آنے پر تاکہ گسے نہ ویکھیا پھر میرا کالا تے میرے اگے بجا چٹا کتھوں بہ گیا انہیں تھن پھڑیا ماری تار سی دیو دے منہ تے انہیں منہ پران کر لیا وہ تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی ہون لگا چون اللہ دینا میری ربوبیت پھر ویخ حوانہ دودھ نہ پھول لے یہ دے جی پریشر بھی بڑھائی اللہ نے تھلے میں 4 بوتلاں فٹ کی تھی انہاں بوتلاں دا منہ بھی ٹھائیں تے ٹکن بھی کونی لایا پر میری ربوبیت ویخ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگل نہیں ہو دیتا سبحان اللہ سبحان اللہ ہر بندہ تھن پھڑ کے کھٹے تار نہیں نکلتی جنہوں تجربہ ہے حاجی صاحب وہ نہیں کرنی ہے بوتلہ ہے نہیں کہ تھلے چال کو ٹکن لایا سو اتے پریشر بھی بڑا ہے تے ویخلا دی ربوبیت کدی قطرہ بھی زمین تے نہیں اڑ گیا تو لگا چون جی میں 2 کیمرے نے بھائی عبداللہ نے کیمرہ فٹ کیتا ہے یہ میں اتوں بھی ایک کیمرہ من بین فرسم ودم لبنن من بین فرسم ودم لبنن خالصا سائغا للشاربین ایک پاس گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ نے میری ربوبیت ویخ میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی خون دا قطرہ پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی لبنن خالصن اے خالص میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیا لانڈے خالص دودھ میں دینا تے کھیرا غیر اللہ دینا دیا پکا کے ونڈن دے ظالم خالص ہو یہ شور کوٹیو جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہیں یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں نہر دا پا خالص نہیں ڈیو مرینڈا پا خالص نہیں یہ دے اندر زمزم پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دئی تے دئی وچ تھندائے مر جانے مر جانا ہی مالک زندہ ہے
ਢਿੱਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਭਾਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ, ਮੁਰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ। ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਬੰਦਾ, ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਪਰਿੰਦਾ ਏ। ਮਰ ਜਾਣਾ ਹੀ ਮਾਲਿਕ जिंदा है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। इत्थे गुरु काशी हाँ जी अल्लाहु अकबर। है जी हाजी अहमद नवाज भट्टी मरहूम, मास्टर मुहम्मद यूसुफ भट्टी मरहूम, अल्लाह इन्हां दियां कबरां नूं जन्नत दे बगीचे बनाए। और भाई तारिक इकबाल साहब बीमार ने, अल्लाह उन्होंने सेहत कामिला आजला अता फरमाए। इस तरह जी है शेख अब्दुल वारिस साहब, हाजी अहमद नबोई ने, मेरा खलील अहमद बाबा साहब भट्टी, सईद आजिज साहब का बेटा सख्त बीमार है, अल्लाह शिफा दे। जिहड़े मरहूमीन ने अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दियां क्यारियां बनाए। जिन्ने भी मरहूमीन ने, साड़ी नमाजी ने, रिश्तेदार ने, अल्लाह सब दी बख्शिश फरमा। जिन्ने बीमार ने अल्लाह शिफावां अता फरमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा रब्बना इग़फिर ली व लिवालिदैया व लिलमुमिनीना यौम यक़ूमुल हिसाब। अल्लाहुम्मा इश्फ़ि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मोमिनीन वल मोमिनात। अल्लाह जितने साढ़े अजीज़ो अकारब फौत हो गए अल्लाह सब दी बख्शिश फरमा। साढ़े हाजी सज्जाद साहब दी सिस्टर है, अल्लाह उन्होंने सेहत अता फरमा। आमीन। वो बीमार ने, उन्होंने अल्लाह सेहत कामिला आजला अता फरमा। इन्हां दे वालदैन नूं भी अल्लाह सेहत कामिला आजला अता फरमा। इन्हां दे जिन्ने मरहूमीन ने अल्लाह सब दियां कबरां नूं जन्नत दियां क्यारियां बना। हाजी साहब दा बेटा कुरान हिफज कर रहा, अल्लाह उन्होंने कुरान दा कारी, कुरान दा हाफिज बना। हाजी राशिद साहब दे बेटियां नूं दीन दे मुबल्लग बना। मेरे इंतहाई मोहतरम भाई खलीफा साहब और मौलाना ताहिर सल्फी साहब, अल्लाह इन्हां दी जिंदगी दराज फरमा। साडे कारी साहब जिन्हां ने प्रोग्राम करवाया इस मस्जिद दी इंतजामिया दे अहबाब, अल्लाह सब दियां मेहनतां कोशिशां काविशां अल्लाह कबूल फरमा। सारे दोस्त अहबाब दा, मेरे बजुर्गां दा, बच्चियां दा, मावां दा, बहनां दा, बेटियां दा अल्लाह आना कबूल फरमा। जिन्ने तशरीफ ले आए अल्लाह इन्हां दुनिया आखरत दियां नेमतां नाल माला माल फरमा। जिन्ने इस मजमे च बे औलाद ने नेक औलाद नसीब फरमा। जिन्ने बेनमाज ने अल्लाह नमाजी बना। अल्लाह जिन्ने बेनमाज ने नमाजी बना। अल्लाह सानू तौहीद ते जिंदा रखी, ईमान दा खात्मा करी। दुनिया तो जाइए ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह साड़ी ज़बान ते कलमा जारी होए। खात्मा बिल खैर फरमा। अल्लाह जितने मुसलमान शिरको बिदात दी दलदल च फसे ने तौहीद व सुन्नत दी समझ अता फरमा। अल्लाह सानू पक्का ठक्का मुवाहिद बना। अल्लाह शिरको बिदात दा कला कमा फरमा। अल्लाह फ़लस्तीन दे मुसलमाना दी मदद फरमा। अल्लाह फ़लस्तीन दे मुसलमाना दी मदद फरमा। अल्लाह फ़लस्तीन दे मुसलमाना दी मदद। अल्लाह इसराइल दे यहूदियां दा सत्यानाश कर दे। अल्लाह कुफर दा सत्यानाश कर दे। मेरे अल्लाह जितने मुसलमान दुनिया तो चले गए सब दी बख्शिश फरमा। अल्लाह मेरे माई बाप दियां कबरां ते करोड़ा अरबा खरबा रहमतां नाज़िल फरमा। अल्लाह मेरी अहलिया दी कबर नूं जन्नत दी क्यारी बना। अल्लाह मेरी अहलिया दी कबर नूं जन्नत दा बगीचा बना। अल्लाह मेरी अहलिया दी कबर ते करोड़ा अरबा खरबा रहमतां नाज़िल फरमा। मेरे अल्लाह मेरे भाई अब्दुल हफीज़ साकब, मेरे भाई शहबाज दी कबर नूं जन्नत दा बगीचा बना। अल्लाह जिन्ना जिन्ना दे वालदैन फौत हो गए अल्लाह सब दी बख्शिश फरमा। मौलाना ताहिर सल्फी साहब दे वालदैन फौत होए ने, अल्लाह इन्हां दे वालदैन दियां कबरां नूं भी जन्नत दियां क्यारी। मजमे दे विचों जिन्ना जिन्ना दे वालदैन, मेरी कोई बहन दा वालदैन फौत हो गया अल्लाह सब दी बख्शिश फरमा। मेरे अल्लाह जितने मुसलमान रूए ज़मीन ते जुल्म सितम दियां चक्कियां च पीस रहे ने अल्लाह उन्हां दी गैब दे खजानियां च मदद फरमा। अल्लाह कबर हशर दियां सख्तियां को महफूज फरमा। नबी दी शफात नसीब फरमा। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन।